نبی علیہ السلام دے سامنے صحابہ کرام بیٹھے ہوئے نے. آپ نے سوال کیتا اپنے صحابہ کرام کولو، اے میرے صحابہ کرام دی جماعت، او کیڑا درخت ہے جڑے درخت دی مومن بندے نال مثال دیتی گئی ہے؟ صحابہ کرام دی عادت مبارکہ سی، جڑے سوال دا جواب ہوندا سی پیش کر دیندے سن، جڑے سوال دا جواب نہیں سی ہوندا اپنی طرفوں اندازے نہیں سن لاندے بلکہ خاموش رہندے سن تاکہ اللہ دے پیغمبر رہنمائی فرما دیں. صحابہ کرام خاموش نے. تھوڑی دیر دے بعد نبی پاک اپنے گھر تشریف لے گئے. صحابہ کرام اپنے اپنے گھروں نو جا رہے نے. نبی پاک دے پیارے صحابی نے جنہاں دا نام سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ہے. انشاءاللہ سنا دیاں گا، ٹائم دی پرچی نہیں، کوئی اور فرمائش ہے آخر تے بات کر دیاں گے، لیکن توجہ رکھنی ہے. نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر جا رہے نے. انہاں دے نال انہاں دا بیٹا بھی ہے جدا نام سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما ہے. حضرت عبداللہ اپنے بابا عمر نو کہن لگے، اے پیارے بابا جان، جیڑا سوال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تہاڈے کول کر رہے سن، تسی خاموش سو. اس سوال دا جواب مینوں آندا سی، میرا دل کردا سی میں سوال دا جواب دے دیاں، لیکن میں جان بوجھ کے سوال دا جواب نہیں دیتا. میں خاموش رہا، میں چپ رہا. نبی علیہ السلام دے پیارے یار حضرت عمر رضی اللہ عنہ اپنے بیٹے نو کہن لگے، اے پیارے بیٹے، جے سوال دا جواب آندا سی تو سوال دا جواب دے دیندا، میں بھی خوش ہو جاندا تے تیری عزت وچ بھی اضافہ ہو جاندا. تو آخر خاموش کیوں رہے ہیں؟ تو آخر چپ کیوں رہے ہیں؟ حضرت عمر دا عبداللہ بن عمر دا جواب سنو لوگو، اپنی اولاد دے کردار تے غور کر لیا جے. حضرت عبداللہ بن عمر جواب دین لگے، بابا جان دل تے کردا سی سوال دا جواب دے دیاں، لیکن اس وجہ تو خاموش رہا جتھے بابا خاموش ہوئے اتھے پتران دی زبان چل دی پئی ہوئے. ادب اجازت نہیں دیندا. تواڈے ادب دی وجہ تو چپ رہا، تواڈے احترام دی وجہ تو چپ رہا. دل کردا سی سوال دا جواب دے دیاں، لیکن تواڈے ادب تے احترام دی وجہ تو نہیں دیتا. حضرات دی وقار پہلی بات سمجھ آئی، تربیت یافتہ اولاد ماں باپ دے کے بدتمیزی نہیں کر دی. تربیت یافتہ اولاد ماں باپ دے کے بد اخلاقی نہیں کر دی. تربیت یافتہ اولاد اپنے ماں باپ نو دھکے نہیں مار دی. تربیت یافتہ اولاد اپنے ماں باپ دی عزت دا سبب بن دی ہے. تربیت یافتہ اولاد اپنے ماں باپ دے وقار دا سبب بن دی ہے.